جی السلام علیکم دوستو، امید ہے کہ تسی سارے بخیریت نال ہووو گے۔ تے اج دی کہانی دا عنوان ہے، اج دی کہانی دا جیہڑا ٹاپک ہے، اوہ بیٹی دے متعلق ہے، دھی دے متعلق ہے کہ اک باپ تے اک بیٹی دا رشتہ، اک انہاں دا آپس دے وچ پیار کس طرح دا ہوندا وے، یعنی کہ باپ دا الگ ہی پیار بیٹی نال ہوندا تے بیٹی دا الگ ہی پیار باپ نال ہوندا ہے۔ تے گل کردے آں اس حوالے نال کہ اک باپ اپنی بیٹی نوں بڑی چاہت نال پالدا ہے۔ جد اوہدی شادی کردا، دھوم دھام نال جنے جوگا ہوندا ہے، اوہدی شادی کردا ہے۔ اپنی خوشی دے وچ کوئی ایسی چیز نہیں چھڈدا کہ جیہدے وچ کمی رہ جائے۔ شادی کر دیندا تے جد بیٹی رخصت ہو جاندی، چلی جاندی اپنے گھر، سال ڈیڑھ سال بعد آندی ہے۔ آندی کس طرح ہے پئی، اوہدے شوہر نے کتے کم دے سلسلے چ باہر جانا ہوندا سی تے اوہدے نال گل کردی کہ تسی جا رہے جے دو چار دناں واسطے تے میں تے گھر بور ہو جاں گی۔ اوہدے شوہر نے سوچیا کہ چل انج کرنا، فیر تینوں میں تیرے پیکیاں ول چھڈ دینا، تیرے پیو کول چھڈ دینا، کیونکہ والدہ اوہدی فوت ہوئی ہوندی ہے۔ اوہ بڑی خوش ہو جاندی کہ چلو میں اونے دن آپدے ابے نال، آپدے پیو نال ٹائم گزار لواں گی۔ ہوندی ہے، بڑی خوشی والی گل ہے۔ اوہ کی کردا ہے کہ اوتھے اوہنوں چھڈ کے نتاب چلا جاندا ہے۔ ہن باپ اپنی بیٹی نوں دیکھ کے بڑا خوش ہوندا ہے۔ بیٹھدے نیں تے بیٹی اوہدی کی دیکھدی کہ باپ اوہدا چٹنی دے نال روٹی کھا رہیا ہے۔ تے اک واری دیکھ کے تے پریشان ہو جاندی ہے کہ ابا جی نے تے ایہہ چیز نال کدی روٹی کھادی نہیں سی۔ پچھدی ہے وی ابا جی، کی گل، خیر تے ہے وے کہ تسی ایہدے نال روٹی کھا رہے جے؟ تسی تے چٹنی نوں پسند نہیں سو کردے، ایہدے نال کدی کھانا تسی کھادا ہی نہیں سی۔ ہن بیٹی دے کول اپنا دکھ لکا رہیا، ایہہ ہوندا ہے پیار۔ دکھ لکا رہیا تے اوہنوں کہہ رہیا کہ بیٹا، میں تینوں ویسے تنگ کرنا ساں، ایہہ تے بڑی مزیدار چیز ہے تے انسان نوں بڑے دکھ دے لہجے نال کہندا کہ انسان نوں ایہدے نال روٹی کھا لینی چاہیدی۔ اینی دیر نوں اوہدی بھرجائی آندی اندروں، دیکھدی اوہنوں تے منہ جیہا وٹدی ہے۔ وی دل دے وچ نہیں چنگیاں سمجھدی تے منہ رکھن واسطے جاندی، ملدی گلدی تے پچھدی پانی تانی۔ تے اوہ اوہنوں دسدی کہ شوہر میرا باہر گیا کسے کم دے سلسلے چ، تے میں لہٰذا دو چار دن میں کہیا چلو میں ایتھے رہ آنی۔ سن کے تے چلی جاندی اوہدی بھرجائی۔ کوئی دن گزردا اک ادھا یا نہیں گزردا تے اوہ کی کردی کہ اوہ اپنے نا شوہر نال گل کردی ہوندی اوہدی بھرجائی۔ ہن اوہ سن لیندی ہے۔ گل کی کردی ہے، جیہڑی اج کل تسی دیکھدے ہووو گے کہ معاشرے دے وچ ایہہ چیزاں عام ہو گئیاں نیں۔ اوہنوں کہندی ہے آپدے شوہر نوں کہ میتھوں نہیں ہوندا، پہلے میں تیرے پیو نوں پتہ نہیں کس طرح پکا کے دینی ہے، تیری بھین وی آ گئی ہے، میرے کول نہیں سارا خاندان سانبھیا جاندا، میں تے پہلے تھکی ہوئی ہاں۔ بیٹی اوہدی سمجھ جاندی کہ میرے باپ نال کی سلوک ہو رہیا، برداشت نہیں ہوندا کہ میں آپدی اکھیں ایہہ چیزاں دیکھاں۔ کی کردی، باپ کول بیٹھی ہے، باپ کول بہہ کے تے باپ دے کول اک بہانہ ماردی ہے فون آن دا۔ فون تے گل کرن لگ پیندی تے باپ نوں فیل ایہہ کرادی ہے کہ اوہدی سس the phone ہے۔ ہن کہندی کہ امی جی، تسی ٹھہرو، نال دیاں دے گھر، ہمسایاں گھر، تے میں ہنے آئی۔ جانا چاہندی سی، باپ نوں نہیں سی دسنا چاہندی۔ ایہہ سی پیار دھی دا تے باپ دا کہ باپ، میرے کول ایہہ چیز نہیں دیکھی جاندی کہ تیرے نال جو واقعہ ہو رہیا ہے، کم سے کم میں تیرے توں دور ہوواں گی، مینوں ایہہ چیز نظر تے نہ آئے گی۔ نہیں دسیا۔ تے کہندی، ابا جی، میں چلی ہاں۔ اوہنے، بیٹا، توں تے رہ کوئی چار دن۔ اوہنے، نہیں، میری سس جیہڑی نا آئی ہے گھر، تے اوہ کی سمجھے گی کہ میں آئی ہاں تے آئی نہیں۔ اوہنے، ٹھیک ہے پتر، جا وسدی رہ۔ دعا دیندا تے چلی جاندی ہے۔ گھر جا کے تے روندی ہے وی، روندی ہے کہ دھیاں جیہڑیاں اوہ پتر کیوں نہیں ہوندے؟ گلہ کردی پروردگار نال کہ کاش میں اوہدا پتر ہوندا تے میں اپنے پیو دا احساس کردی، اپنے پیو نال کدی ایہہ سلوک نہ ہون دیندی۔ تے ایہہ سی اک طرفہ کہ اوہ دھیاں جیہڑیاں سکھی نیں، تے اک طرفہ معاشرے چ اوہ دھیاں وی ہوندیاں نیں کہ جنہاں نوں باپ کہندا کہ بیٹا، ایس گھروں تیری ڈولی جا رہی ہے تے اوس گھروں تیرا جنازہ آوے۔ دھیاں سمجھ جاندیاں نیں، اوہ جس طرح دی وی اوہناں نوں زندگی بسر کرنی پوے، کردیاں نیں۔ تے اس موقعے تے مینوں پاکستانی سنگر نیں اکرم راہی صاحب، تے اوہناں دا اک گانا اے، اوہ یاد آ گیا کہ دھیاں تے ہوندا تن پرایا بابلا وے، اینا پیار نہیں سی پانا۔ کہ باپ جد بیٹی دی شادی کردا نا، تے باپ نہیں نا رویا، تے اوس ٹائم اوہدی اکھاں چ لازمی پانی آ جاندا، لازمی اوہ رو پیندا اے۔ تے ایہہ سی دھیاں دے متعلق گل۔ تے اوہناں اپنے ویراں بھراواں اگے وی ریکویسٹ کراں گا کہ جیہڑی تہاڈی بیوی اے، اوہنوں کسے دی بیٹی سمجھیا کرو۔ کل نوں تہاڈی وی بیٹی ہوئے گی، تہانوں احساس تد ہوئے گا۔ تے اوہنوں اونی عزت دیا کرو جنی اوہدی بندی اے۔ تے بیٹیاں دے نال ہی سیانے کہندے نیں تے رونقاں نیں کہ بیٹی اے، بیٹی نہ ہووے تے کہندے نیں کہ فوتگی وی جیہڑی پتہ نہیں لگدا کہ فوتگی کتے ہوئی اے۔ تے سیانے کہندے نیں، ایسے لئی ایہناں چیزاں نوں ویکھدے ہویاں نچوڑ کڈھے نیں، اوہناں اپنی زندگی دے مثالاں دتیاں نیں کہ دھیاں توں ڈر نہیں لگدا، دھیاں دے نصیباں توں، دھیاں دے لیکھاں توں ڈر لگدا اے۔ لیکھاں ول ویکھ کے تے کہندے نیں، ربا ساڈے ول دھی نہ ہووے، ورنہ کوئی شخص اللہ پاک دی اس رحمت نوں چھڈنا نہیں چاہوے گا۔ اوہ دعاواں کردے نیں کہ اللہ پاک سانوں بیٹی عطا کر۔ تے ایہہ سی اج the topic, اج دی کہانی کہ بیٹی جیہڑی اے، اوہ بڑی وڈی اک اللہ پاک دی رحمت اے۔ تے مینوں دیو اجازت، اگلی ویڈیو دے وچ فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ تد واسطے اللہ نگہبان، پاکستان زندہ باد۔